ویڈیو سٹارٹ کرنے کو پہلے سب دوستوں کو گزارش ہے جیسے میرے دوست لیتے پہن چینل کو سبسکرائب کر کے سو تو ویڈیو کو آخر تک لازمی دیکھ سو جنہیں کو سمجھ نہ آئی ہوئے تو مزید یہ مقرر قصیدہ سنا اچھا تو بھائی یہ جن دستار بدوینے ہیں نام کے کیا حقدار ہونے دستار بہت باری ہوتی یہ مکمل کے سوال اچھا اچھا دستار دا بہت مقام ہے پٹکے دا پتہ ہی نہیں اچھا چلو میں شیر والا پڑھا سارے تو پروگرام ہے السلام علیکم گائز کیا حال ہے تو میں کہاں تو سبھی ٹھیک ہو سب فیملی ٹھیک ہو سی میں تارا دوست منتظر تو سارے دے پہ میرا یوٹیوب چینل شادی کے بلاگ تو انشاءاللہ آج ہی بہت ہی اہم دی ہے ماشاءاللہ برائے محرم ہے تو انشاءاللہ میں نے پیسے مجلس پاک دے تو بہت ہی پرخلوص مجلس تک سنے سن انشاءاللہ ذاکر سبان تو انشاءاللہ تو ویڈیو کو اینڈ تک بات کرے سو انشاءاللہ نعرہ رسالت نعرہ حیدری انجنی ہاتھ بلند کر کے اچھا نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمنہ تلانات پاک سیدان دشمنہ تلانات پر محمد و آل محمد صلوات سلامت رو اس کرو ہر ممبر تے ہر مجلس ابتدائی مجلس عادت آئی واجب سمجھ کے بڑی سونی بڑی پیاری دعا کرتا رہنا وہ گھر وسے وہ جائیں وسے وہ ویڑے آباد رہے جتنا مظلوم کربلا دا ذکر ہو حسین حسین کرنا لے وستے رہے انہیں ذکری چاہت بلند کر کے تئید کر دے ہو امڑی حسین بھی تو کسے کمینے کا محتاج ہے یہ اجازت میں اپنے عشق دی نماز پڑھا میں ولا جو لکھے نا ولی لکھ چھوڑے دے نظم دی ہر ایک کلی لکھ چھوڑے دے میں ولا جو لکھے نا ولی لکھ چھوڑے دے نظم دی ہر ایک کلی لکھ چھوڑے دے میں کلم نال تیرا رجب جو لکھے نا باہروں کعبہ تے اندروں ولی لکھ چھوڑے دے یعنی ادراج ہوتا ایک سلوات پڑھو مل کے بلند آواز دینا اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دے ابتداؤں تے سلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی مرسلین مل کے سلوات ڈھیر سارے بیٹھے ہو تو سلوات بچی پڑھو یا اللہ یا محمد یا علی یا حسن یا حسین یا صاحب زمان ادرکنی آل حسین منی وانا من الحسین عظمت شبیر تے سلوات عرض پہ کردہ ہونے سجنال لانتیا عبادت سمجھ کر روئی پڑھ رہا وطن آلے انہیں سنکھایا آکھا ہے ایک وہ آکھا ہے کیڑے ویلے آکھا ہے ہون دے نہیں سگنل لانتی توجہ کرنی مالک تاری جنی ادراز کرے عرض بے کردہ ہون دے نہیں سگنل لانتی دسنا جانا کھایا گئے کہ کو آکے کس مقام تے آکے کیڑے ویلے آکے میرے آقا امیر المومنین دا زمانہ وطنہ لے ہو کچھ بندے جا آقا امیر المومنین دے کولین آدم جالی مہربانی کرو سادہ بندہ مر گیا جنازہ پڑھاؤ بولنے بھائی سادہ بندہ مر گیا مولا مہربانی کرو جنازہ پڑھاؤ وطن آنے ہو علی بادشاہ نے لوح محفوظ دا مطالعہ کیتا علی بادشاہ فرمائن میں علی دل وچ کوئی نہیں آج کوئی بندہ مر گیا ہوئے علی بادشاہ جانتے ہیں بھائی چند شاہ جی
علی بادشاہ جانتے ہیں واتوی سرکار انہاں دے نال ٹر پائے مولا کو پتہ ہے مولا جانتے ہیں واتوی سرکار انہاں دے نال ٹر پائے اٹھائے جتنے لوگوں نے ایک پروگرام بنایا ایک ڈرامہ بنایا ایک بندے کو آنکھ میں 4 پائتے لیٹ والے اساں تے کفن چ پوے نے علی بادشاہ ایویں آکھا کوڑیاں نے پورا جنازہ تیار کیا سرکار علی آسی تیرے جنازہ پڑھ سی اساں تے کوئی اشارہ کرے سو تو اٹھی باں میں تے علی جنہ دیکھ سن تو پریشان تھی وطن والے سرکار علی بادشاہ اس مقام تے پہنچے اس جگہ تے پہنچے جتنا زندہ کو کفن پوا کے انہاں ڈرامہ بنایا علی بادشاہ پڑھن سلیمان انہاں کول پہنچے دا پیو کیتھے یہ گل سنی وطن والے انہاں کول پہنچے دا پیو کیتھے جد علی بادشاہ نے گل کیتی وطن والے سلیمان دے چہرے تے جلال آیا علی بادشاہ دے قدماں تے ہاتھ لا کے دے یا علی تو دسائی دا کوئی پیو ہے بسم اللہ والا تو دسائی دا کوئی پیو دسو علی دے دشمن دا پیو ہوندا ہے اے تے نبی دی حدیث ہے سرکار محمد مصطفیٰ دی حدیث ہے میرے بھرا علی دا نام حلالی تے حرام دی پہچان ہے سرکار نے آکھا سلمان پوچھا آدھا مولا تم دا سیدھا کوئی پیو ہے وطن والے ایک چٹی ڈالے بزرگ سامنے آکھا ہاتھ بان کے آدھے مولا میں ہی دا پیو مولا فرمائے پتر پیارا کون آویا آدھے مولا پیارا تباہی پر مار جو گیا آیا پیارا تباہی پر مار جو گیا آیا علی بادشاہ دے چہرے تے جلال آیا سرکار فرمایا بگڑا میں دو دیکھ میں خود سجان میں علی بسم اللہ میں خود سجان میں علی آدھے مولا مر گئے جن سلیمان نال کھڑائی نا سلیمان آدھے ہون واقع مر گئے سرکار نے جنازہ پڑھیا جنازہ مکمل تھی مر گیا مردود نہ فیتا ایک بندہ گانا کھڑا ہے وہ سا کے کھنگورا ماری ہے وہ کہ اٹھی پیو دے بچڑے مرنے فاطمیہ بندہ ہے اس جواب نے دیتا فتنہ لے اتری جب بندہ ہے اس جواب دیتا کوئی نہیں ہویا تو جواب دے گیا اے منظر جناب سلیمان دے پائنا اور جناب سلیمان دے چہرے دے جلال آئے جناب سلیمان اشارے کرنا لگنے دے پاس دے کے سلیمان مسکرا کے پیدن ہون دے نہیں سگنال لانتیا تیتیا کر دے عجاب اشارے جند کان ڈراما جوڑیا اوتنا حیدر قرار جند کان ڈراما جوڑیا اوتنا حیدر قرار سلمان دلک کوشش کر اس نہیں اٹھنا کیوں جو ہو گیا یہ فنارے دی حشر دے ہوگیا اوکھا اٹھ سی جگو جان عمران داما سلامت رہو السلام مالت اللہ راز کرے بڑا سونا استقبال کیتا نے بڑی سونی دعا دیتی نے تو اترازیاں ذکر دے وارث کا دیتا میں جناب نو قصیدہ سناونا چاہتا دل ہے قصیدہ سناوا غدیر دی بڑا پیارا قصیدہ بڑا کمال قصیدہ بلکہ سیزادہ غدیر سناونا نہیں غدیر دکھاونا چاہتا اگر تسا دیکھنا لے پڑھو تھوڑا پروگرام ہوئے تو جنہ دا غدیر دیکھنا لے پروگرام ہے تہے غدیر علی صلوات پڑھو دیکھنا سرکار محمد مصطفیٰ اللہ دی کلی رحمت او نبی جڑا اللہ دی وحی دے بغیر بولیندا کوئی نہیں سرکار آ گیا اس غدیر دے مقام تے سرکار نبیان سلطان دا پہلا اور آخری حج کیونکہ سرکار دا حج بھی ہوئی اس سے خم غدیر دے مقام خم آدم جھکی جا کے اے ہے چار سرکاری تھا کٹیا تھی جنہ غدیر دے مقام تے پہنچے مالک دیوازی آئے محمد جڑا کم تیرے ذمہ لایا ہم حج سے غدیر دے مقام تے کام جڑا کم تیرے ذمہ لایا ہم
اج سے غدیر دے مقام تے وہ کام کار اگر اج تائیں اے کام نہ کیتا تو میں اللہ پیادا ساری زندگی میری رسالت دا کوئی کام ہی نہیں کیتا جڑے اگا میں دے پین میں کو پچھن ساتھ جڑے پچھن میں کو گھبلا انہاں ساری کٹھا چکر جڑا اعلان تے ذمہ لائے مالک پیا جڑا اعلان تے ذمہ لائے وہ اعلان کر نبیوں دے سلطان نے 13 یا 17 پلان دا منبر بنایا بزرگ چہرے میرے سامنے بیٹھے ہو جنہیں بزرگوں کو سنائے بزرگ پڑھتے ہیں سرکار نے گناہ دے اٹھاں تو پلہان لہائے ارشاد صاحب ایک سے بیٹھ ہوتا اللہ جنہیں کیسے سوچے نہ بیٹھے کسے نہ سوچو سائن بارے سے تیری زندگی دکھائے رہو سرکار نے گناہ دے اٹھاں تو پلہان لہائے جو نبی جاندہ آئی بھائی چانسا نبی جاندہ آئی جو ہی جلسے مجلس دے دوران اللہ لے ہونی بھاج نہ بنے سرکار محمد مصطفیٰ کو بہتا آئی سرکار نے 13 یا 17 پلانا دا ممبر بنایا اپنے بھرا علی کو سوار کیتا اپنے بھرا علی دا بازو پکڑ کے نبی ہمیں سلطان نے 0 میٹر حاجیاں دے پاس رٹھا سرکار فرمائے من کنت مولا ہو فہذا علی مولا جیندہ جیندہ میں مولا میرے بعد اس بندے دا سارے بولو علی مولا نبی اندر سلطان نے اپنے بھرا علی کو منبر تے سوار کیتا جتنے سید بیٹھے ہو اگر حق بنے تو دعا کر چھوڑے سرکار نے اپنے بھرا علی کو پگ بدھائی اپنے بھرا علی کو دستار بدھائی بلکہ انہاں کھا اپنی دستار بلکہ انہاں کھا نبوت علی دستار امامت کو بدھائی نبوت تے امامت دا تعارف کرایا جس انداز نال نبیوں دے سلطان نے پگ پوری کیتی ہے اگر تھوڑی توجہ ہوئے تو میں قصیدہ پڑھوا ایک مل کے بلند آواز دے نال صلوات پڑھو نہیں بھائی نہیں ڈھیر بیٹھے ہو تو صلوات تھوڑے بدیاں پڑھی اچھی پڑھو دستار بسم اللہ دنک دیکھ بدائی ہے نبی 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 دستار بسم اللہ دنک دیکھ بدائی دستار بسم اللہ دنک دیکھ بدائی ہے نبی دستار بسم اللہ دنک دیکھ بدائی ہے نبی دستار بسم اللہ دنک دیکھ بدائی ہے نبی دستار کو بدھائی اگلی گل پر تک بچاؤنے چاہنا اگر حق بنے اگلی گل وصول کر کے دعا کرتے بدائی نبی دستار بسم اللہ دنک دیکھ بدائی منظر دیکھ کے توحید بے حد مسکرائی نبی دستار بسم اللہ دے نقطے کو بدھائی ہے یہ منظر دیکھ کے توحید بے حد اگلی گل تارے تک بچانا چاہنا سرکار محمد مصطفیٰ دی زبانی سرکار نے جڑا اپنے بھرا دا تعارف کروائے اگلی گل تارے تک بچانا چاہنا اگر حق بنے وطن علیہ وقت کا جوسی نہیں کرنی دعا ضرور کرنی ہے سر جاؤ تریک مدیلے پاسے اے منظر دیکھ کے توحید بے حد مسکرائی ہے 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 مزملی دگانا ہے یاسین سینا ہے مزملی دگانا ہے یاسین سینا ہے میری دستار دا مالک خدا دا پاک چہرہ ہے زندگی دراز بہت بڑی مہربانی تر درازیاں ذکر دار تر درازیاں والا
سرکار محمد مصطفیٰ اللہ دی کلی رحمت اپنے برا دا بالو پکڑ کے سرکار نے تعارف کرائے تے گل کری کہتے ہیں مزمل جگانا ہے ہدایات چہرہ ہے مزمل جگانا ہے ہدایات چہرہ ہے میری دستار دا مالک خدا دا پاک چہرہ ہے میری دستار دا مالک خدا دا پاک چہرہ ہے خدا دا نور ہے جے وچ درد کلائی بیڑی والا دریا قریب ہے کوئی نہ بہت بڑی مہربانی کمال مہربانی اے جڑے ذکر جہاد بلند کر کے تائید کر دے خوش ہوندے ہو علی بادشاہ دی عزت عظمت سن کے تے مولا تو کوئی سال نجف دکھاوے اگلی گل اور تک بچاونا چاہنا اے گل اس بندے نال زندہ عقیدہ بلند ہوئے جڑا 14 دا صدقہ بلکہ 14 تو منگ کے ٹکر کھاندا ہوگا جڑا پتریر دی منت میں آدھا رانا سید جڑا پتریر دی منت کر کے کھاندا ہوئے چوپرا ہوئے اگلی گل بندے نال جڑا نجف دے والد صدقہ کھاندا ہے اس بندے نال میں سید دی گل میں اپنا عقیدہ لکھا ہے اگلی گل تو تک بچاونے چلنا سر جاؤ تے ایک میرے اللہ پاسے خدا دا اچھا ایک ریکویسٹ ایک اپیل اور تو سمجھی بیٹھے ہو جنہیں کو سمجھ نہ آئی ہوئے تو مزید اچھا تو بھائی یہ جن دستار بدوینے ہیں نام کے کیا حقدار انہوں نے دستار بہت باری ہوتی یہ مکمل کے سوال اچھا اچھا دستار دا بہت بڑا مقام ہے پٹکے دا پتہ ہی نہیں اچھا چلو میں شیر والا پڑھا سارے تو پروگرام ہے دعائیں ہاتھ بلند چل رہا ہے سمجھی بیٹھے ہو ہاں بالکل انشاءاللہ اے جڑی نیاز نہیں دے مولا امام حسین دے ناتے جی مولا امام حسین دے ناتے جڑی نیاز نہیں دے اے توڑی اکاؤنٹ جمع تھی نہیں ملی اتھا دنیا تے تو ملنا ہے تے آخرت تے ضرور ملنا تے پردہ ماما بھیڑوں کو بھی اپیل ہے نیاز کٹھی کر کے امام حسین بادشاہ دے گھر واسطے نیاز کٹھی کر کے کہ بچے بڑھے میں اتھا اپنا پیر ارشاد شاہ صاحب سے پہنچا دے تو تسیں جتنا ود تو من تھی سکتا ہے وہ پچھلے سال میں گال کیتی ہے تو میں کو باہر ایک بندے آکے پیر رکھے کمال ہے میں کہ ہاں سارے پنڈا نہ لے گال تو سچی ہے ہاں ایک درد ہے نہیں ملا یہ سچی گال ہے میں کو مجلس پڑھ کے جو وہاں درد تو تنخواہ ملتے میں تو پنڈا نہ لے پنڈا دے کیٹا کری جائے ٹھیک ہے نا میری اپنی کیٹاگری انہاں دی اپنی کیٹاگری
ہاں سارے پنڈ والے مولا تو کو سلامت رکھے مولا تو کو حوصلہ رکھے یہ جلدی دے نال بسم اللہ دے تے صحیح سارے راج کے نا تے دعا منگدے جے تاں ویلے تے پندے خالق دے دروازے تو اچھا دعا پنن حق بن دے کنے لوگ ہاں بالکل بالکل بسم اللہ زندگی مالک سلامت رکھے ایک سلوات پڑھو مل کے بلند آواز میں بس فضائل اتنا کافی ٹھیک ہے میں چاہنا میں جتنے فضائل کرنا چاہتا ہوں جڑی پردے چاندی ہے نا وہ مکان جلان دی خاطر یہ رون دے ڈی ہے کیونکہ جی ہر چیز دا موسم ہوتا ہے نا یہ رون دی موسم یہ رون دی روتے ذاکر بہانہ ہے ذاکر فقط بہانہ گھر بائے کے مسلح تے بائے کے بطول دیاں دھیاں دے دکھاں کو یاد کر کے روز میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ کر رہا ہوں سیدہ تیری زندگی ہوں جس انداز دے نال میں بھیڑ تے بھیرا دی غربت پڑھتا رہنا اس انداز دے نال دکھا نال دردہ نال روز اترائے وین تیرے تک پہنچاوا تیری اکشان ہے وہ سہن جانے یقیناً جڑی پردہ دارن مکان جلن دی خاطر آئی بیٹھے ہیں جتنے سید بیٹھے ہوئے بلکہ جتنے امتی آئے بیٹھے میں تو سادات دی طرفوں اپنی طرفوں سب تو پہلے انہاں امتیاں دے شکریہ ادا کرنا میرے تو سوال کرو تو سید نے شکریہ ادا کیڑی گل کرنا چاہنا اس سے گل دا شکریہ ادا کریں دا رہنا جتنے امتی آئے بیٹھے ہیں تھوڑی وڈی مہربانی تھوڑا وڈا احسان ہے اساں سیداں تے چادر لٹیے ساری جا دی میں بسم اللہ کر رہا ہوں چادر لٹیے اساں سیداں دی جا دی ایک امتی سا کو پرچاون واسطے آئے بیٹھے ایسا کو پرسہ دیوڑ واسطے آئے بیٹھے ایسا کو مکان دیوڑ آئے بیٹھے رکھا واس پہین دل چاندہ ہے انہاں رونیاں اکھاں نال ایک دعا منگدا رہنا کوشش کرائے وطن والےو اس دعا تے ہر بندہ واجب سمجھ کے آمین ضرور آگ سی اگر اسے دعا دے بھی سمجھ آگے نا اس دعا دے وچ بھی مکان ہو گئے سی میں کوگا پڑھن دی ضرورت نہ تھی سی میں کیڑی دعا مانگنا چاہنا جھولی پھیلا نالے آمین آگ نیاز حسین ہاتھ میں دکھنا میں دعا مانگنا چاہنا ہر نماز ویل سجی وی آیا سال دعا ہن تشال آوے مولا بار بار نماز ویل سجی وی آیا سال دعا ہن تشال آوے مولا بار بار نماز ویل پردے نہ مولا وی آیا سال دعا ہن تشال آوے پردے گئے پردے جادی دی چادر پانی نہیں وطن آلے خون بیٹھا رہا وی آیا سال دعا ہن تشال جتنے بھیڑا میں بھرا بیٹھے ہو اگلی دعا تو ابھی تک پہنچے نا اگر دل بن بنی دل من بنے تو آمین ضرور آکھو ہن تشال آوے مولا بار بار سکھ دے بھیڑنوں دے رب ویر ملا ہن تشال آوے اللہ بھلا کرنے سکھ دے بھیڑنوں دے رب ویر ملا ہن تشال آوے مولا بار بار وطن آلیو جتنے عزیزار بیٹھے ہو سیدہ حسین ذاکر ہر ممبر تے گال تے منت کریں درانا میرے تے سوال کرو تو سید منت کیڑی گل دی کریں درانا وطن آلیو اس گل دی منت کریں درانا جڑا کرو ٹرے کرو کوشش کی تھی کرو روندے ٹر پائے کرو اگر رسے کوئی پوچھے کوئی سوال کرے کیوں پیا وینے کیوں اندرونا ہے آکھیا کار میں شبیر دی مجلس سے پیا وینا بلکہ انہاں کا کارا او قرآن پیا وینا جدی لاش تو پیرن چوب کر کے ٹر گئی آدھی گئی کہڑے ملک دا قانون ہے بی بی آدھی بھرائی مادہ مارانے بی بی آدھی چادر مادی لٹک دلے اور رسیہ پاک شام ٹولی شاباس نوکرہ بابا موجزی علی دیکھی دا چھوٹے چھوٹے بچے بھی مکان کو دینا نوکرہ بابا
नौकरान जितने वारी आखो पड़ा इजाजत दो मेरा दिल सैदनी तैयारी का एक जुमला सुनावा फसे घरां दे लोग बैठे हो वतन वाले हुण थोड़ी देर तो बाद मजलिस मुकवनी है हर अदादार मातमिया जवान बुजुर्ग शिया सुन्निया जितने आए बैठे हो हर बंदा अपने अपने घरे वालों ऐसिया अपने नित्य दरवाजे वन खुले सिया अपने जवाना दी अल्लाह दी अदारिया वन देख सिया वतन वाले मजलिस कईयो भी आया जिन्ने मजलिस मुकण तो बाद बादशाह नौकरा बाबा नौकरा मैं नौकरा हजरत मैं नौकरा वतन लेकिन मजलिस मुकण तो बाद बादशाह वंगड़ा हो किना मजलिस मुकण तो बाद कौम दे आके सफर करने किना मजलिस मुकण तो बाद जन्नत बकी वल वजना है वतन वाले तुसा अपने अपने घरे वल वजना है ये मजलिस जो मेहमान है ओ जिन्ना शाम वजना है जेदी आवाज सी मैं कल ही वली नौकरा धियां दे पर्दे हो इजाजत हो मैं तैयारी का एक वैन सुनावना चाहना कदीम अज़ादार मेरे सामने बैठ जितने बुजुर्ग चेहरे मेरे सामने बैठे बुजुर्ग जाकर पर्दे आए जो शबीर दीगर वतन तो टुराया कुछ मौला दिलाकर पड़ गए जो शबीर अद्धी रात वतन तो टुराया वतन वाले वत मौला दिलाकर आकाया जिन्हें दीगर लिखी उन्हें वोट बांध दिखे जिन्हें रात लिखी उन्हें उठ टुरदे दिखे किबला जाफर जमान सही जमन जा वाले उन्हें अपनी किताब चरब दे दस्तूर कानून लिखा सही जाफर ने लिखा है अरब का दस्तूर आई जदा कोई दीगर ले वतन तो भी टुरदा हुआ वतन वाले कुरान वस्ते रुके दे आदे नूर नटोर ए दुल्हन दा वेला नहीं सही जाफर ने लिखा है शबीर दीगर दी तैयारी शुरू की दी है वतन वाले रात ढल गई ये निकल गाओ लगे ओ दन नाल परदार भेड़ ओ दन नाल छोटे छोटे नौकरा बाबा हाथ में बता बाबा नौकरा जितने मारी आंखों में पड़ा नौकरा बाबा नौकरा इजाजत दे एक पॉइंट भी पड़ा अगर कोई महिला से छुट्टी मेरा आया बैठे ना अच्छा नौकरा सही जान करना लिखा है अकबर के बाप ने दीगर की तैयारी शुरू की थी ये देखे नहीं आता होने लगे तेरे नाल परदेदार हाय जवानी माने नौकरा चलो बेड़ा को नसीब होले तेरिया बेड़ा तेरे पल्लू बदेना किस्मत अकबर दे वंडे दी भेड़ दी हो जेड़ी अकबर दे पैरा दे निशान ते मूर रात सुती हुई है आदे तेरे हुण दवल्ला हो मैं फिरवा कोई वदी सदके चाहे कोई पर्दा अगर कोई महिला से सुन्नी बिरा आया बैठे तो हाथ खड़ा करे अगर कोई सुन्नी बिरा आया बैठा है तो हाथ खड़ा करे अगर कोई नहीं करना चाहता अगर बैठा भी है तो मिन्नत करे ना आया कार शबीर दी मजलिस से आया कार कहीं अपने मौलवी दे आके तो न लगा कार अकबर दे बाप दी मजलिस से आया कार पत्तन वाले कुछ सुन्नी बिरा इतराज कर देना जला कर ली दिया दिया दे दुख पड़ देना साढ़े साहब दिया दिया दे नहीं पड़ देना वतन वाले माया डराना मैंने सुनी बिरा तेरे साहब दिया दिया दे दुख की में पड़ो तेरे साहब दिया दिया अठावीर जब डली रात आई नरम तक लाख सुतिया हो केड़े जुर्म
دے پردے ہونے اجازت ہے جب بزرگان دا ایک بیان پڑھنا چاہنا مکان ہو گئی ہے مکان مقصد ہے ٹھکانا مقصد نہیں ہے پہلے سے جی مکان ہو گئی ہے جتنے بندے رہن کر کے روندے پئے ہو اجازت ہے میں بزرگان دا ایک بیان پڑھنا چاہنا جتنے دھیان دے پیو بیٹھے ہو اکبر دے بابے دے ماں تیار ہو گئے بزرگ ذاکر پردیان جو شبیر مولا دیا کیڑی حالت آئی بزرگ پردیان ودا درود نان کیا گلی آیا چترا انسان ودا درود نان کیا گلی آیا چترا انسان دار دیوا او مدینے دے حسین رات دی شبیر جان بھائی بدلنا کوئی نہیں اچھا ایک دار دیوا او مدینے دے حسین رات دی اگلی گل کیڑی کیتی ہے مکان شامل نہیں ہوا جنہ اٹھی کے ماتم کرنا ایک مورل وہن سنانا چاہنا اجازت دے چلے آئے حسین جتنے سید بیٹھے ہو اجازت دے تھوڑی دادی دی تیاری بنا درجات بلاندے ہوئے سلطان الذاکرین مرحوم بھٹی صاحب دے او پردے دے جیڑا بندہ علی دیا دی تیاری تے نہیں رو سکدا او بی بی دی لٹی چادر گن رہے او ودن والے او بی بی دی تیاری کھڑا پڑدا او جیڑی کانے دے رہے تے رات وے دی او غالی مولا درتا تو پکھی جاویا آگے اڑ ولے پتول دی صدقے نہ کرا جتنے بہنیں دے براہ بیٹھے ہو بزرگاں دا ایک وین پڑھنا چاہنا جتنے بہنیں دے براہ بیٹھے ہو اکبر دے ونڈے دی دیر نو پاک لگی ہے میرا باب نام نہیں لکھایا سن سے اجازت جی نہ کرا اکبر دے ونڈے دی دیر نو پاک لگی ہے جو میرے بابے میرا نام نہیں لکھایا وطن والے ابھی بھی کوشش کی ہے ایک گلے دا معامل جا بیٹھی ہے اتنی اکبر دے ونڈے دی دیر معامل جائیے انہوں عباس مولا نے سردار دے قدم لپینا ہاتھ بن کے آدھا اکبر جی تیاری روکو سیدہ دے کیوں روکی آئی آدھے مولا ایک بی بی محمل دے سوارے ہو جیدنا فرز سچ کو نہیں سیدہ دے غالی او بی بی کو محمل دلا تجھے اکبر دے بابے کبھی بی کو محمل دلا عباس سردار دے قدمات دھر پیا آدھے پیدی جرات نہیں مدد بال رہا ورالا غازی آدھے سوار بطولے صدقے سیدہ دے سوار بطولے لاور محمد بنے اکبر دے بابے حقل ماری اکبر میرے قریبا اکبر قریب آئے سیدہ دے اکبر تیرے ونڈے دی بھیڑ مامل دے سوار جلدی کر بھیڑ کو مامل دلہا جتنے بھیڑ دے برا بیٹھے ہو اکبر ٹردے بھیڑ دے مامل دے قریب آئے
اکبر نے مامل دے ہاتھ بیڑ سمجھ گئی ہے جلدی دلال مامل تو لتی ہے حاضر اکبر مت سمجھے ہاں مامل تو بلا دیا بی بی یاد تیری چڑی جان تو لتی ہوئے دیا اللہ جانے پلو کیڑی بھیڑ صدقے نہ کرا جنہیں ماتم کرنا ہے نہانے حسین مجھے پاس نگاہ ہے جلدی دلال مامل دلائے پئی اکبر دے پاس رہ کے بیا دے مامل دلائے نوکرا چرمیے تیرو کے پیا دے مامل دلائے زندگی کا کوئی پتہ نہیں ایک مور والا بہن بھی سناونا چاہنا جلدی دلال مامل بلندی اتو یہ جتا بابا غریب مٹی تے بیٹھا حکل مار گیا دے بابا تجھا ڈرے ونے دے بابا تجھا ڈر وجنا ممبر وجنا شفیع دی آواز دے وقت تھوڑا ہے جلدی کر دے کچھ بسرا چالی اچرنی ہے پیو دے گالج پئی چھپیا راک کے پیا دے چاندی تے بلاوے بابا میں کو نہ بلاوے بابا ملنا تے گرے دے حق دے شاد دے جی نوکرا بی بی دی حضرت آئی ہے اچرنی ہے درو کے پیا دے شاد